ایک یہودی تے او دی بیٹی دونوں زندگی بسر پہ کر دینے تے اچانک یہودی دی بیٹی بیمار ہو گئی تے انج دی بیمار ہو گئی کوڑ دی بیماری بھی لگ گئی اکھا تو نبینی ہوگی سارے جسم تے بیماری آگئی پھوڑے دانے بن گئی اس طرح دی حالت ہوگی کہ لوگاں نے انہوں نے محلے چو نکال کے تے او بار جنگل دے وچ بھیج چھڑیا یہودی اتھے رہنا شروع کر چھڑیا جڑے ویلے یہودی اتھے رہندا ہے ادراتے کہ رامی وقت گزردا رہا ایک دن یہودی رات نو واپس نہ آیا او دی بچی جڑی اکھا تو نبینی لتھاں تو لنگڑی چل پھر نہیں سکدی لیکن کناں تو درست ہے انہوں آواز سن سکدی ہے یہودی دی کڑی دیکھ دی ہے کہ ایک دن درخت دے وچوں کسے پرندے در رون دی آواز آ دی ہے تے انج روندا بڑے درد دے نال پرندہ روندا ہے اور یہودی دی بچی رڑ دی رڑاندی اس آواز دا پیچھا کر دیئے او ویخ تے سکدی نہیں لیکن او جو ہی قریب ہوندی ہے تو کی ویخ دیئے کہ او دے اتے ایک خون دا قطرہ پیندا ہے او جی میں ہی اس بچی دی اکھ تے خون دا قطرہ پیندا ہے اس بچی دی اکھ ٹھیک ہو جاندی ہے اس بچی دی آنکھ ٹھیک ہو جاندی ہے اس طرح بازو تے آستہ آستہ کر دیں او دا سارا جسم ٹھیک ہو گیا یہودی جدو اپنے معاملات واپس آیا تے آکے اپنی بچی نو پہچان نہ سکیا تے بول کے آخد آئے اے عورت اتھے میری بچے سی کیا انہوں تو دیکھے آئے تے او دی بچی بول کے آخد دیئے بابا میں ہی تیری بیٹی ہاں بابا میں نو دیکھ میں ہی تیری بیٹی ہاں انہیں پوچھیا کی ہویا یہودی بول کے آخد دس کی ہوئی یہودی بول کے آخد تو تے اکھد نبینی سینگ لتا تو لنگڑی سینگ تیرا سارا جسم خراب سی تو کی میں ٹھیک ہو گئی ہیں او ساری گل سنا کے آخدی ہیں بابا او سامنے جڑا درخت او دے اتے او جڑا پرندہ بیٹھا ہے او پرندہ بنا دردناک آواز نال رو رہے ہیں میں او دے قریب گئی او دی آواز سنی آواز دا پیچھا کر دیا پیچھے گئی او دے تو خون دا قطرہ میرے جسم دے گر گیا ہے جتھے جتھے خون گردا رہا ہے میرا جسم ٹھیک ہوندا رہا ہے میرا سارا جسم ٹھیک ہوندا رہا ہے یہودی بول کے آخدا پرندیا تو ایڈے درد دے نال کیوں پیا رونا دس تینوں کی ہویا ہے پرندہ بول کے آخدا ہے میں اچانک اپنے پرندے جا اپنے گھونسلے جا بیٹھا سا مینوں خبر ملی ہے کہ امام حسین دی شہادت ہو گئی ہے میں ٹریا امام حسین دے لاش دے قریب آیا اپنے پران دے نال امام دا خون روکنا چاہیا ہے تے میں خون روک کے دسنا چاہنا میں پرندہ یزیدی نہیں میں پرندہ بھی حسینی میں پرندہ بھی حسینی تے میرے پران حسین دا خون لگ گیا ہے تے خون جدے نال لگدا ہے او چیزاں ٹھیک ہوندیاں نہیں تے یہودی بول کے آخد مننا پوے گا جس حسین دے اپنے خون دا یا کمال ہے تے حسین دیاں رگاں دے وچ جس محمد دا خون ہے اس محمد دا خون دا کیا عالم ہوئے